اللہ پاک نے شاعت نے گل فرمائی کہ بندہ جمدا تے اپنی زندگی دا ایک صفحہ لکھتا، اگلے دن دوجا صفحہ لکھتا، اگلے دن تیسرا صفحہ لکھتا، کتاب آپ لکھتا، جو کرتا وہ لکھیا جاتا نا۔ تے قیامت والے دن اللہ دے سامنے پیش ہو گیا بندہ، جدوں اللہ پاک نے وہ لکھی لکھائی کتاب وہ ہاتھ پڑا تے فرمانا کی ہے، اقرا کتابک، اقرا کتابک، اپنی کتاب آپ ہی پڑھ لو، کفا بنفسک اليوم علیک حسیبا، کیا تیرے واسطے تیری یہ کتاب آج کافی نہیں؟ آپ ہی فیصلہ کر لو تو کی چل۔ وقت آن تو پہلوں اللہ دے بندے اپنے دل تے تھوڑا جا غور کر کے اطمینان نال سوچیے، اللہ سانو نیک ہدایت دے تے اسی اس راستے تے عمل کریے جڑا سانو اللہ دے پیغمبر دس کے یہ وچ ساڈا فائدہ بھی ہوئے گا تے سانو پتہ لگے گا کہ اساں اپنے پیغمبر دی عزت کیتی ہے۔ اللہ دی قسمیں نہیں پوچھنا کہ جھنڈیاں لائیاں سن کہ نہیں پوچھنا جلوس کڈیا سی کہ نہیں پوچھنا، پوچھنا تے کی پوچھنا ہے، آکھے لگا سی۔ یہ اسی کام اپنی جذباتی کرنے ہیں، اپنے بنائے، آپ پیدا کیتے، آپ انہاں کماں دے دوالے ہو گئے، چسکا کیوں ہوندا؟ انہاں کماں دے